مقصود ہے عرض کر رہے ہیں حضرات حضرت عباس رمضان مدینے دی گلیاں چ گزر رہے ہیں لوکاں پوچھیا جناب جناب رک جاؤ رک تہاڈا نام کی ہے تعارف کی ہے فرمایا میں تے پاک زہرا دے پتراں دا نوکرا تسی تے میں وی پاک زہرا دے در دے غلام ہاں جناب عباس رمضان آندے نے اوے مدینے دے لوکاں میں پاک زہرا دے در دا غلام ہاں میں تے حسنین کریم مین دا نوکر ہاں لوکاں کہ جناب اسی تہاڈے ناں تو واقف تہاڈا ناں عباس ہے چلو اے دسو تہاڈے بابے دا ناں کی ہے فرمایا میرے بابے دا ناں جناب مولا علی ہے لوکاں کیا جنہاں دے تسی غلام ہو او جڑے تہاڈے مالک نے حسنین کریمین تجبین طاہرین انہاں دے بابے دا ناں کی ہے جناب عباس آندے نے اوہ لوکاں میرے مالکاں دے بابے دا نام ہی جناب مولا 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 جیڑا بندہ اندروں نارا مارے قیامت نو علی پاک دے چندے دے تھلے ہوے مولا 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 اور رافضیو اور داستیو خارجیو تسا مر جانے علی دے غلامہ چندے دے تھلے تر جانے جنابی عباس آندے نے میرے بابے دا نام میرے مالکاں دے بابے دا نام جناب مولا علی ہے لوکاں کیا جناب عباس اپنا تعارف انج کرایا کرو عباس ابن علی ابن ابو طالب تے جناب حسنین کریمین دا چھوٹا بھائی جناب عباس دی اکھاں وچ آنسو آ گئے لوکاں پچھیا جناب عباس رون کیوں لگ پئے آنسو کیوں بہائے گئے فرمایا لوکاں تسی ساڈا بابا پہ ویندے ہو او بابا دے ساڈا ہیکی ہے پر میری ماں ہو رے تے جڑے میرے مالک نے انہاں دی اماں جان جناب سیدہ تجبہ تاخیرہ زاخیدہ پیر سید محبوب الحسن شاہ صاحب اسی غلامہ سیدہ دے نوکری میں کر رہی ہیں پاک ظاہرہ دے دردی میری غلامی نو سید زادیو میری ماں کو بڑی نے جناب عباس میرے ماں کو ماں سیدہ محبوب الحسن شاہ صاحب پورے جشن میں رحمت للعالمین آئی امام اولین آخرین بانو میں یہاں تاجدار العطا مرتضی مشکل کشا شیر خدا ਉਹਦੇ ਨਾਲ ਲੱਗਣ ਵਾਲੀ ਮੱਟੀ ਤਵੱਜੋ ਦੇ ਆ ਜੇ ਇਹ ਮੱਟੀ
او جڑی نال لگئی اے او تے بڑی افضل اے آندے نے جڑی تھلے دھوڑ بن کے ڈگ پئی اے اس دھوڑ دی برابری وی میری ماں نہیں کر سکدی جناب عباس کہندے نے میری ماں نے مینوں آکھیا وے عباس مینوں جو لبے درے زہرا تے انہاں دے پتراں دی خدمت کر کے لبے تے جے تو وی کچھ لینا تے پات زہرا دے گھر دی نوکری کر انہاں دے پتراں دی غلامی کر اللہ عزتاں بھی دے گا عظمتاں بھی دے گا جناب عباس رمضان دے نے میں تیرے زہرا دا غلام ہاں اوئے لوکاں اج اسی جناب عباس دے بھی غلام گدا ساڈیاں عزتاں ساڈیاں عظمتاں ساڈا مقام ساڈی شان ساڈی حیثیت اے پاک زہرا دے پاک در دا صدقہ ہے